اللہ پاک نے قرآن مقدس کے اندر مومنین کو مطالبہ فرمائے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو میں خدا نو زیادہ یاد کرو، فاذکروا اللہ قیاما وقعودا وعلی جنوبکم، چلتے پھرتے اٹھتے بانیے لیتے ہوئے میں خدا نو یاد کرو، وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، میں خدا نو زیادہ یاد کرو تسی کامیاب رہو۔ مولا پاک نے فرمایا میرے بندے اوہن میرے محبوب اوہن عباد الرحمن اوہن والذین یبیتون لربہم سجدا وقیاما، جنہاں دی رات سجدے تے قیام دے اندر گزر دی، ساری رات اللہ دا رکوع پہ کریں گے، قرآن دی تلاوت پہ کریں گے، ٹائم سجدے دے اندر پہ گزریں گے، میرے پیارے بندے ہیں۔ جناب امیر المومنین مولا علی شیر خدا نے فرمایا نہج البلاغت صفحہ 171 دے آیا، لقد رأیت صحابہ محمد صلی اللہ علیہ وسلم، میں علی نبی دے صحابہ نو ویکھے، ہمارا احدم منکم یشبہون، توڑی تو ایک آدمی نہیں جرا پاک پیغمبر دے صحابہ جیسا ہوئے، لقد کانو یشبہون شوسا خبرا، دنوں صحابہ غبار آلودہ ہونی ہن، میدان جنگ در جہاد کرنی ہن، وقت باتو سجدا و قیاما، اونا دی رات سجدے تے قیام دندر گزر دی ہے، ساری رات رکوع کرنے تے قرآن دی تلاوت کرنے، رات سجدے دندر گزرنے۔ میرے پیارے عزیزوں میں تو ان درخواست کرے سا اللہ دے دین دا پرچم اٹھاؤ، مساجد نماز دے نال آباد کرو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نمازاں پڑھدے ہیں، حضور دے پیر مبارک سجویں دی، حضرت ابو بکر عمر ساری رات اللہ دا قرآن تے نفلی کرے پڑھدے، حضرت عثمان غنی ایک رات دے اندر قرآن مجید ختم کرے دا، مولا علی شیر خدا روزانہ 1000 رکعت نماز نفل دی ادا کرے دا، حضرت حسن مجتبی 55 دفعہ مدینے پاک رو پیدل چل کے خانہ کعبہ دا طواف تے زیارت کیا کرے دا، پیر حسین میدان کربلا اندر بچے کوہا کے نمازہ پڑھدا، بازو کٹا کے نمازہ پڑھدا، حضرت امام زین العابدین خیمے کے اندر بخار نال میدان کربلا وچ 1000 رکعت نماز نفل دی ادا کرے دا۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز بے حیائی تے بدکاری کو روکے نہیں۔ میرے پیارے عزیزو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے پہ نماز کافر سمجھا میں نہ جڑا جماعت کا خیال نہ کرے ہاں مسجد اندر نہ آوے آدھے منافق سیدنا فاروق اعظم نے اپنی خلافت زمانے دستی آرڈر لکھا جڑا نماز کا خیال نہیں کرے نہ باقی دین دا وفادار نہیں۔ پچھلے مشائخ کے امام مجتہدین نے لکھے جرا بے نماز بادشاہ وقت کو عمر قید کرا دے وے، کنہیں لکھے بادشاہ وقت آدمی کو قتل کرا دے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مروا صبیانکم بالصلاۃ اذا بلغوا 7، جب تھوڑے بچے 7 سال دے تھی میں نماز دا کو، وضربوہم علیہا اذا بلغوا 10، جڑے 10 سال دے تھی میں تھپڑ مار کے نماز پڑھاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من ترک الصلاۃ متعمدا برئ منہ، جڑے بندے نماز نو جان بوجھ کے چھوڑا میں محمد اس دے نال تعلق کوئی نہیں۔ نبی پاک دے تن مبارک شہید نماز قضا کوئی نہیں، حضرت رسول دا چہرہ مبارک رونا ہمیں نماز قضا کوئی نہیں، حضرت عمر نو خنجر لگا پیا نماز قضا کوئی نہیں، حضرت عثمان غنی شہید پیا ہوندا قرآن دی منزل تے نماز قضا کوئی نہیں، مولا علی نو زہرا رود خنجر لگا رات تے نفلی قضا کوئی نہیں، پیر حسین دے بچے کٹے پہ نماز قضا کوئی نہیں، مولا حسین دے بازو کٹے پہ نماز قضا کوئی نہیں، حضرت امام زین العابدین دا کنبہ شہید خیمے دے اندر بخار نال 1000 رکعت نماز نفل دی کربلا وچ ادا کیا کرے دا۔ اللہ پاک نے قرآن مقدس کے اندر مومنین کو مطالبہ فرمائے